پتہ نہیں سلو نوں کی بنیا، کدے گئی ہوئی اے۔ 4-5 دن۔ کیہڑا اے؟ آ جا گاں۔ بسم اللہ کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ نی ٹھیک اے؟ نی ٹھیک آں میں، توں سنا۔ ایتھے باہر آؤ۔ میں پیڑھی چ آؤں نی، تیری پیڑھی دا حال ہے کوئی نہ، ادھوں ویکھ، اک پاسے بنی ترٹی ہوئی اے۔ تھوڑا پیڑھیاں تاں کوئی چج دیاں بنوا لا، بہن لگے بھاویں بندہ اونج ڈھے پوے۔ نی خیر اے نی، میں تاں خیری مہری نی۔ توں تاں خیری مہری اے، تیرا کیہڑا لے۔ نی اللہ نی چھڈ، کدے گئی ہوئی ایں؟ 4-5 دن ہو گئے، دسی کائی نوں۔ میں گئی ہوئی آں، میں تیرے وانگ نہیں بئی گھرے ہی وڑیا رہیا۔ میں گئی ہوئی آں شہر فیصل آباد۔ ہاں۔ خیر آئی۔ میری بہن بنی ہوئی آ تے انہاں دا ہا دوانا، اس دا چھوہر دا عقیقہ ہا تے اس میں سدے ہویا۔ میں تاں ادھے گئی ہوئی آں۔ توں سنا، ٹھیک رہی ایں؟ میں تاں ٹھیک رہی آں۔ چاول بنائیندی پئی؟ ہاں، چاول پئی پکینی آں۔ راتی وی رولا گھتیا ہویا رمضان نوں کہ نا چاول پکاویں، چاول پکاویں دمی۔ تے میں مڑ چاولاں نوں لگ پئی آں۔ ہور توں سنا؟ ٹھیک اے، میں تے مڑ چنگے ٹائم تے آ گئی آں، چلو میں میرا سر اجے گھلدا ہی نہیں پیا۔ ڈاڈھی جیہڑی نا سٹ، مینوں تے پیڑ انج ہوندی نا سر نوں۔ تے کوئی دوائی شوائی لاؤ، کوئی پٹی شٹی لوا، کوئی ٹیکہ گولی کریسیں تے ول ہوسے، کئی تے گھر چلھے تے ول پئی ہونی اے۔ تیرے والا کوئی نہیں، حال ہی کوئی نہیں۔ تے کاہلے چاول بنائیندی ودی؟ آلو تے مٹراں والے چاول پئی پکینی آں۔ ہاں، اج تے میرے دل دی بدھی اے، اج میرا وی دل کردا پیا اے۔ اوتھے 2-3 دن رہی آں تے گوشت کھا کھا کے تے منہ بندے پے جاندے۔ ہلو۔ ہاں، تے اج تے سبزی بنائینی آں تے مڑ میں آکھیا پہلے زرینہ دی ٹائر لایا میں تے مڑ جیڈی تین میری ادھر بنی ہوئی ہوندی، ادھر جو گئی رہی ایں۔ میں تے نوں دس کے گئی بئی میں ادھر جاؤں۔ تے توں کیہڑا میرے نال بھجدے ہونا، نوں دس کے نہیں تے گئی۔ بڑی بندہ مل کے ہی وگ جاندا اے، پتہ جو ہن آ نہیں مگئی تیری تے ادھر میرے لت بھجدی نا، آ گواڑ تے میں وی آں، میں وی کوئی نہیں اڈے پداں تے۔ ویکھ بندہ کسے ویلے آ جاندا، توں تے اتنا ڈردی ایں درانیاں جٹھانیاں توں، او سارا تھیں گاندیاں تے بھوندیاں گلی گلی۔ تینوں ہٹا کے توں اتھوں تائیں نہ آ سکدی۔ ایڈی پابندی چ وی رہن دی کائی نوں لوڑ ہوندی جیڈا توں رہنی۔ نہیں، او کنجریاں میری شکایت کردیاں تے میری قدر کائی نہیں بندی پئی۔ اس توں ہن ویکھے نا، دھی پتر تاں اللہ تعالیٰ دینا ہوندا نا۔ بندے دے تاں وس کائی نہیں نا۔ ہیں؟ تے میں اتھے کوئی نہیں، تے اس وجہ توں شکایتاں ایویں نکی نکی گل دی چغلی کیتی رکھسنی، تے او وی کوئی نہیں سندا، او وی بس انجے ہی ہے۔ اللہ دا کی آندا بئی تیتھے اولاد کائنی تاں نہیں تینوں چنگیاں سمجھدا۔ ہاں، کوئی دس کھاں حال ہو۔ نہیں، کھول ڈول کے تروٹے نال گل کیتی کر، ایں کریندی رہنی اے۔ کھول ڈول کے گل کیتی کر۔ ادھی گل دی سمجھ آندی تے ادھی دی آندی کائنی۔ نہیں، دسدی تے پئی آں بئی اولاد میں اتھے کائے نہیں، تے تاں توں قدر کائے نہیں۔ بندے دی اولاد سوانی تے ہو پوے نا، ہاں۔ تے پتہ ہی اوندی قدر بن جاندی گھر وچ۔ ہاں، ایہہ تے گل ہے۔ ہیں؟ ہور کیویں تینوں دساں بڑیے؟ تے مڑ ایندا کوئی کر علاج، مڑ ہن انہاں نوں آکھ بھئی ہورا دیو کوئی پیسہ ٹکا تے میں علاج کرینی آں۔ مویا کی کراں؟ او مویا تے میری سندا ہی کائے نہیں، بس مینوں آکھ چھڈدا ہے، توں کڑمی ہے، توں ڈین ہے، توں فلانی ہے، توں ڈھمکانی ہے۔ میں تاں آندی آں تیرے ال بئی جھٹ گیا، کوئی دکھ سکھ دی کیتی جے کوئی۔ میں وی آندی آں نا، توں روندی متھے لگی، میں وی آندی آں روندی تے۔ میری گل سننی۔ میں کم ہن دوئے تیرے نال۔ ہک تاں مینوں کوئی ایہو جیہا پیر دس نا، جیہڑا تویت ایندا دیوے، میرے گھر والا مینوں اوئے وی نہ کرے۔ تے دوآ جیہڑا نا، اللہ تعالیٰ مینوں اولاد چا دیوے۔ تے میری چلو کوئی پچھلے ڈنگ جیہڑے ہن نا، او سکھ دے لگ جاون۔ توں چپ چا کر، او توں اگے ناں کوئی نہیں لیا تے میں وی نہیں تینوں آکھیا بئی میں منہ چوں گل کڈھ بیٹھی ہم نا۔ ایہہ ہے ترقی ہوئی ہو جائے، اس کسے دے اگے ناں لائے باہنا۔ آ جیہڑا میں آ بانی آں جھٹ، میں اس توں وی جاونا ہا۔ میرے اگے وی ایہہ گل ذہن اچ آ، اس دی گل the tension نہ لا۔ اور میرے ول ویکھ، اتھے ساڈے گواڈ ہے، میرے پیکیاں دے گواڈ، بھکن شاہ دربار۔ تے او ایڈا منیا پرونیا ای، اتھے جیہڑی منت منیوے نا، او ایڈی قبول ہوندی ہے تے پوری ہو جاندی ہے۔ سکوٹر تے آ گیا، بھاویں تیرا گھر والا نہیں آ گیا۔ پتہ نہیں۔ ہن نہیں، کوئی اگاں پیا جاندا ای بیڑا تھی۔ او نا، اتھے جاویں، او ایڈا کوئی نہیں پیسہ ٹکا لیندا۔ پہلی واری 500 روپیہ اتھے دینا ای۔ تے او تینوں تعویذ دھاگا بنا دیسی، اللہ سوہنا تینوں جیون والا پتر وی دیسی۔ تے آ جیہڑا ہر ویلے لڑو لڑو کریندا ای نا، ہتھیں پوندا رہندا ای۔ ہاں۔ ایہہ وی ہٹ جاسے گیا۔ رکھاں دینیاں نی، اور گل سن۔ دوئے توں اتھے ہک جیہڑی چلھے چ دبنی ہے جتھے اگ بلینی۔ اتھے ڈبھی کر کے ہیٹھ وی ببری تے اتے وی ببری۔ تے اتھے ہن چ دبی، جیویں اگ بلسی نا تے ہن سیک پوسی تے ایویں او تیرے ول ویکھی بھجدا تے تیری گل تے لگدا۔ تے دوئی جیہڑی ہے، کوئی ہن گھول کے چاہ یا پانی جیویں وی پیوا سکدے۔ توں دے کول لیاوندی ہے؟ نہیں، میں کیا لیاونی آ، میں تاں بیڑا تھیندے، توبہ میری اللہ، میں کیوں ایویں دسیندے جو پئی ہیں بھئی نی موئی آ، نی موئی آ تروٹن آ، میری اک اتھے سہیلی بنی ہوئی ہے تے اوندے نال وی ایہو کار ہوندی آ جیہڑی تیرے نال ہوندی آ۔ تے اس لیاندیاں نی تے اس مینوں دسیا ای، میں تاں کدی بیڑی وی نہ بڑی دسی نا کسے نوں۔ میں کیا دسنا؟ چھاگلے منہ والی جیہڑی نوں آ، چھاگلے منہ والی، ایہہ تاں بہوں بد سنتی ہے۔ جیہڑی تیری دوئی درانی ہے نا، کوئی چمنی دے منہ والی۔ ہاں۔ منہ وی جیویں چمنی ہوندی، کالی دھت، کسے نہ کم دی کوئی۔ میں تے ویکھے اس تے زہر چڑھدی۔ انج ہی ہوندیاں نا میریاں درانیاں، تے ویکھیا نا میں دریک دریک کے مریندی کٹیندی۔ توں آپ ہی کائے نو کسے کم دی۔ بڑی میں کی کراں؟ مینوں تے ڈر لگدا۔ کدے گئے ہوئے گھر والا؟ پھڑکن کدے پھڑکیا ہویا۔ میں آہندا ہے، میں اتھے جاندا کم تے، ہیں، تے کم تے کوئی نو جاندا، انجے ساری دیہاڑی کتے چک چک کے تے جے کچھ لیاوے وی تے میں تے کدی روپیہ وکھایا نہیں سونا۔ ہاں نہیں، میں تے ہک ہور آہنی آں، تیرے نال جو آہ کار کریندا، یا تینوں مریندا کٹیندا نہ، تیری سن جائی، توں ویکھ نا، شرم والی گل ہے، آکھن لگے بندے نوں شرم آوندا۔ ادھر ویکھ تیری آ گوڈیاں توں سلوار پاٹی پئی ہے۔ اونوں اتنا حیا نہیں بھئی میں اپنے سوانی نوں کوئی کپڑا چج دا لے کے دیواں۔ جو میں تینوں ویکھاں نا، اسے سوٹ وچ میں تینوں ویکھنی۔ میں تے ہک ہور لگدی ہے، ایندا باہر تاں نہ کسے نال چکر شکر بھی ہو۔ باہر ہک کھوا پیوا آندا ای یا دے لا آندا ای۔ نہیں، پتہ نہیں، میں تے سُر کائے نہیں، میں تے ایہہ تینوں آہندی ہاں، ایسے تے تاں آہندی پئی ہاں کہ میں نا کوئی انج دا پیر لبھے، میں تاں نا، تینوں ہک گل دساں، دسی نا اگے، میں تینوں ہن تے کائے نہیں دسی۔ میں نہ نہیں دسیندی، میرے اندر توں بندہ مار کے گھر چھڈ، میں تے نہ لے جاواں تے موڑ آ۔ میں تیرے وانگ نہیں، جتھے آیا پھس بیٹھا۔ نا، شادی توں پہلے نا، اوتھے ہک بنایا ہویا آئی آ۔ لگدا۔ ہاں۔ کیا بات ہے۔ اوتھے جس میں پیکیاں دے گھر نا۔ پراں چا کے وچ گھت نہیں چا والو۔ حوصلہ تو کر، نہیں تینوں میں دسدی پئی آں او گل او۔ میں جیہڑا لگدا بنایا ہویا ہے یا نا۔ نہیں، ایڈا چنگا ای، اس تے میں کدی روپیہ وکھایا وی نوں۔ تے ہن میں جس آکھاں نا، او کدی میں 30 وی دے چھڈدا یا 50 وی دے چھڈدا یا 20 وی۔ ہک دن تے میں انہوں آکھیا، اس میں 100 روپیہ دے سٹے ہوئی۔ گھراں جا نہیں، توں تاں کوئی نہ کسے کم دی۔ کھین دی ماری ہے۔ نہیں، توں تاں مڈھوں کیویں آہندے نو، توں تاں پچھوں لا دی کائے نو کسے نہ کھاتے دی، توں مڑ اس تینوں ایویں ہی کرنا۔ انج وی کدی ہویا کہ توں 20، 30 تے لگدا بنائی وتی 100 تے۔ ہاں، آیا کہ مینوں 100 وی کدی دے چھڈدا۔ جا نی کائی نہ دھوتی ہوئی ہے، تیرے تاں گال وی نہیں۔ میں تاں آہندی ہاں زرینو کو وار لے، تے او تاں ہی مڑ ویکھ کے تینوں سارے ٹبر نا اگے وی لایا ہویا تے تینوں دریکدے وی تاں ہی ہیں۔ جا نی کائی نہ کسے نہ کھاتے دی۔ آئے پراں چا وال وچ۔ 150 دی گل ہی کائی نہیں۔ پراں جا نی، پتہ ہی اس گل دا، جیہڑی عزت ہوندی نا، ایہہ لکھی ہزاری وی نہیں ملدی۔ ہے نا، ایہہ کیہڑی خراب ہو جاوے۔ توں 150 تے 30 تے وٹی ونڈیندی۔ جے نہیں کسے نے کھاتے دی۔ تاں میں تاں کی سہیلی وی بنا کے میں تاں لیک لوا۔ ہاں جی، سلو، ایندیاں گلاں کیوں پئی کرے؟ باہر آ جا نی، میرا ہن دماغ ایڈو خراب پیا ہوندا۔ جے اگ چاواں تے میں تیرے سر وچ دمکاواں۔ توں تاں کائی نہ ہے گھروں کڈھن دی۔ سر میرا اگے ہی پٹ نہیں ہلا، چھڈ، توں تاں کاوڑ ہی گئی ہے۔ کاوڑ، توں گل ہی میں تینوں کیڈی خوش ہو کے گل دسی۔ مڑ خوش ہو۔ مڑ او جو لگدا اتنے تے بنائی رکھیا تے تیرا گھر والا ہے۔ اے تے مینوں لگدا تینوں 10 وی دیندا ہوسی تے توں تے گٹوٹ ہو کے تے خوش ہو کے کدیں جاندی ہوسی۔ نہیں، اس رڑی ہوئے تے مینوں 10 وی کدی نہیں دتے۔ تے اونوں پتہ ہے، او آہندے نا، صحیح آہندے۔ جیہو جیہا لتر اوہو جیہی ٹاکی ہے۔ اونوں وی پتہ لگ گیا بھئی ایڈی عقلاں دی، ستاں عقلاں والی تے کیاں والی ہے بھری ہوئی۔ اینوں مینوں کیہڑی لوڑ ہے کجھ دیون لون دی۔ انہاں تینوں رکھیا ہویا، ساڈے گھر دے گوچنے کریندی وت، گندی پکائیندی وت، ساڈے ٹبر نوں سانبھی رکھ۔ کوئی نہ، نہیں توں ہن میرا تاں دل ہی پیا آہندا نا، تینوں کجھ شے ماراں تے تیرا کم چ کراں۔ نی اللہ نی جا اگاں اے کری کر، توں تاں اج آئی ہیں، پنجویں دن پچھے تے لڑن لگ پئی میرے نال۔ توں لڑنا نہیں تے ہور میں تے ہنے مینوں دسے ہی، اگاں نہ کسے نوں دسیں۔ نہیں تاں اگلے منہ بھن چھڈیسن۔ ہاں نی، منہ کیوں بھننا تے انہیں؟ مڑ توں چنگا کریندی وتی، 20 30 تے، شاباش تے رحم تے۔ پر مر ترٹی نہ توں تاں۔ ہائے ہائے۔ میرے گھر رکھی پلیٹ، اک وار دے گلی ہے۔ آپ کوئی تیرا برقع لاہندا۔ جا نی سلو تیری رڑی ہووے۔ توں تے انج پئی گلاں کرینی نا میرے نال، جویں میں کوئی جان نقصان کر لیا۔ 20 30 دی گل ہی کائی نہیں۔ اتنے اس مینوں دتے نو۔ ہیں؟ اک واری میں اوندے کول 100 منگیا، اس مینوں 100 وی دے چھڈیا۔ دیندا چوتھے پنجویں دے، ہاں، چار پنج واری منگی ایس نا تاں دیندا، پر دیندا تے ہا نا، اس تے رڑی ہوئے، او وی نہیں دتے۔ آہ، بیڑی بڈو، اگ ہی بجھ گئی۔